جنہیں ایک نہیں چھڑی علی نو منن والا تے ہوئی ہے نا جڑا ایک بھی نہ چھڑے جنہ دا مسیت نال تعلق کوئی نہیں انہاں دا علی نال تعلق ہی ہو سکتا کالے کپڑے پا لینے چرس دے سوٹے لا لینے تو لوگاں نو دسنا سی علی علی کرنے والے ہیں رب کعبہ دی قسم اگر علی نو منن والا تے وہ اہل سنت ہے اودی وجہ ہے کہ حضور دا کلمہ پڑھے ہے نسبت مدینے والے ہیں او یار جنوں من لئیے او دے چاک چفیریاں نو آلہ مننا پیندا ہے ایک کدی نہیں ہو سکتا نبی نو من لئیے تے او دے دماداں دے اعتراض کریے ایک کدی نہیں ہو سکتا نبی نو من لئیے تے نبی دے سسرال تے بے یقینی دی فضا قائم کریے ایک کیویں ہو سکتا ہے تیری بیوی میری بیوی دے متعلق بکواس کرے تے اسی غیرت مندہ قبول نہیں کرتے تے نبیاں دے سردار دی بیوی دے متعلق کی سمجھنا ہے حضور پر کا کوئی غیرت مند ہے چلیا جدو حضور نو مان لیا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چار چفیرے نوان نہ مان اہل سنت کی صدا بے ادب نہیں لوگ اہل بیت دی لبادہ محبت دا اوڑ کے تے صحابہ رسول نو تنقید دا نشانہ بنا دے جڑے سارے صحابہ نو من دے نے اہل بیت نو تنقید دا نشانہ بنا دے اسی الحمدللہ نہ رافضیاں نہ خارجی ساڈا تے عقیدہ ساڈا تے ایمان ہے اسی آنے ابانے یار نبی دیاں یاران دا بانے یار نبی دیاں یاران دا کوئی چھپ کر کے نہ بوے مل کے کھڑو بانے یار نبی دیاں یاران دا بانے یار نبی دیاں شک ہوئی تے چل مدینے شک ہوئی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں لوگ انہاں دے اندر اختلافات پیدا کر دینے لوگ بیان کر دینے انہاں دے اندر اختلاف سن انہاں دے اندر جھگڑے سن انہاں دے اندر روڑے سن رب کائنات دی قسم بالکل غلط ہے اللہ دا قرآن اندر رحما او بینہم یہ آپس دے اندر محبت کرنے والے پیار کرنے والے پرید کرنے والے انہاں دے اندر اختلاف کوئی نہیں سی بلکہ جتھے بھی ویکھے آئے سینہ بسینہ ویکھے آئے سارے صحابہ نو علی دے ہاتھ چومدیاں ویکھے آئے سبحان اللہ کدھر اختلاف نہیں سی یہ صرف کھان پین دا بہانہ ہے مجلساں دے 10-10 لاکھ روپیے نہ ماندے یہ منگدے ہی تانے لوگی دیندے ہی تانے لوگوں کو پتہ ہے اختلاف بیان کریں گے تے سمت نو الجائی رکھا سلجھان والا طریقہ نہیں آؤ سنو تیرے تو میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں یاد رکھے آجے قیامت دن ہوئے گا سوالے سورج ہوئے گا زمین تابے رہو تبدیل ہوگی نفسا نفسی دا عالم ہوئے گا حضور نے فرمایا میرا علی ہوئے جڑا قیامت والے دن جنت ٹکٹ تقسیم کرنے والا ہوئے گا ان حدیث اینی بیان کر دے نے اہل اشاق صرف اینی ایدہ پورا حدیث دا مطلب نہیں بیان کر دے جدو اینی گل سنی نا تے حضرت سیدنا صدیق اکبر آئے رضی اللہ تعالیٰ آپ آکے مولا علی کے ہاتھ چومے فرمایا علی پاک مبارک ہوئے حضور نے فرمایا جنت دی ٹکٹ قیامت والے دن میرا علی تقسیم کرے حضرت علی مسکرائے فرمایا ابو بکر پوری حدیث نہیں جے سنی میرے پیر پائی علی پاک ہوگی
فرمایا جتنے حضور نے فرمایا سی علی قیامت والے دن جنت کی ٹکٹ منڈے گا، میرے نبی نے بھی فرمایا سی علی قیامت والے دن ٹکٹ انہوں دویں جڑا صدیق اکبر نال محبت کرنے والا ہوئے گا۔ غیرے تے نتھو غیرے نو ٹکٹ نہیں دینی۔ گولا جدی اولاد بچے کائنات جنت دے مرداں دے سردار ہون، جدی دھی جنتی عورتاں دی سردار ہوئے، جدا علی جنت دے بوڑھیاں دا سردار ہوئے، ایمان دا دسو جدا باپ آپ خود جنت دا مالک ہوئے، جنت تے وہ نہیں جانا جڑا انہاں دا احترام کرنے والا ہوگا، عزت کرنے والا ہوئے گا۔ ہر کوئی جنت نہیں جا سکتا، جنت وہ نہیں جانا ہے جن نے اہل بیت طہار دی محبت کرنی ہے۔ اللہ کا قرآن پڑھو، اپنے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فرمایا محبوب کہہ دو جنہیں لوگوں کی نماز فرض ہے، حج فرض ہے، زکات فرض ہے، رمضان دے روزے فرض ہیں، حج سب استطاعت قربانی فرض ہے، ایویں میری اولاد کی محبت بھی اہل ایمان تے فرض کا درجہ رکھ دی ہے۔ سبحان اللہ۔ حضور دی اولاد دی محبت فرض کا درجہ رکھ دی ہے، فرض دا یاد رکھیا جے نماز روزہ حج زکات اے سب چیزاں فرض نے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اولاد دی محبت بھی فرض ہے۔ اے ساڈے ایمان دی ضرورت ہے، ساڈا ایمان مکمل نہیں ہوئے گا جیسی زہرہ دے بے ادب ہوں گے، مولا علی دے بے ادب ہوں گے، حسنین کریمین دے بے ادب ہوں گے، مگر گلتے سا کرنی ہو دی جنہوں علی آندھے، گلتی ہو دی کرنی ہے جنہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دینے رب نے کیا صد اللہ الغالب، اے میرا علیوں میں جیدے اندر صفتہ شیران والیاں ہیں۔ حضرت اسماعیل حقی رحمت اللہ علیہ اس حدیث کا ترجمانی کر دے لیں، آپ فرما دینے جیڑا اس گھر دا حسن ہے نا، آپ فرما دینے وہ بھی شیر ہے، بولو کی ہے شیر، بولی جائے حسین کون ہے شیر، حسین کون ہے شیر، عباس کون ہے شیر، قاسم کون ہے شیر، اکبر کون ہے، اسماعیل حقی فرماتے نے اس گھر دا اصغر بھی شیر، لیکن فرمایا یاد رکھیا جے یہ سارے شیر نے جنہوں علی کہتے ہیں وہ ببر شیر، جنہوں مولا علی آدھے نے وہ کیے ببر شیر ہے۔ کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی بن کر کانپ جاتا ہے۔ علی ہو گئے جدا نام ہی کسے اعتماد والے بندے نو ہضم ہوتا ہے، ہر بندہ علی دا نام ہضم ہی نہیں کر سکتا۔ جنگ بدر دا موقع آیا نا، ادھر اتیبہ تے شہبہ لکھ دے، ادھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام ابو عبیدہ لکھ دے، جدو سامنے آئے نا تے او مکے دے کافر مکے دے سردار کہنے لگے ابو عبیدہ نو جاؤ بھائی ساڈا کم نوکرہ نہ لڑنا نہیں۔ انہاں کیا کیوں؟ انہاں کیا سی قریشیاں تے لڑنا ہے تے پھر انہاں نو کال جڑے ہاشمی، تیرے تے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آواز دیتی، فرمایا این علی بن ابی طالب، آجا علی کتھے میں؟ علی چھال مار کے سامنے آ گئے،
مدینے والے غلام آزر فرمایا علی اجے نہ قریشیاں دے نال لڑ، علی انہاں نوں دس دے قریشی کون ہوندے نے تے ہاشمی کون ہوندا ہے؟ قریشی کون ہوندے نے تے ہاشمی کون ہوندا ہے؟ علی نے ایک بار کیتا، گردناں اڑا کے رکھ دتیاں، ایتھے تے مرحب ورگا آئے تے آندا میری ماں نے میرا نام مرحب رکھیا ہے۔ علی مسکرا کے فرماندے نے پھر تیار ہو جا، انتا تیرے مقابلے تے کوئی نہیں آیا، تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے، آہو وہ آگے جدی ماں نے یہ دا نام حیدر رکھیا، ہن تیرے مقابلے تے وہ آگیا جدی ماں نے یہ دا نام عمر بن عبد الود آیا، بڑا نامی گرامی پہلوان سی، تاریخ دس دیئے کہ 100 بندہ نہیں 500 بندہ بھی وہ دے مقابلے تے آئے نا، وہ کلہ لتاڑ دیندہ سی، تے آکے کہنے لگا مولا علی جو سامنے ہیں تے وے کیا کہنے لگا آپ چونکہ درمیانہ کر دے سن، آپ نے وے کیا تے وے کیا کہنے لگا بھائی اپنے نبی نو کیا کسی اور نو بھیجو، تو میرا مقابلہ نہیں کر سکتا۔ علی فرمان لگے چلا تو نہیں ہو گیا، ذرا میرے سامنے تے آ، انہیں کہا نہیں، حفیظ جلندری خوب ترجمانی کی، انہیں کہا جی نہیں تو نہیں لڑ سکتا، کیونکہ میرے نہ لڑنا کسے جری بندے دا کام ہے، کسے بہادر بندے دا کام ہے۔ آپ نے فرمایا اچھا، حضرت علی فرماتے ہیں تو علی سے لڑ سکے یہ تیری عقل کا پھر ہے، تو علی سے لڑ سکے یہ تیری عقل کا پھر ہے، تو شیطان اور وہ خدا کا آندہ نہیں میں لڑاں گا۔ مولا علی سامنے آئے، حضرت علی المرتضیٰ نے کوار دے اندر او دی گردن نہ پیا زمین تے لتاڑیا، مولا علی اتے بہ کے فرمایا تو شیطان کی لومڑی اور وہ خدا کا، کہتا میں بڑے بڑے جنگا لڑیاں، میں بڑے بڑے میدان آج گیا، میں بڑے بڑے انچت کیتا، میں بڑے بڑے تیس نیس کیتا، پر ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی ہے میرے کل۔ فضائل بیان کریے کافی وقت حاصل ہے، میں تھوڑا جا شہادت علامات اجازت نہیں ہے۔ علی المرتضیٰ نے 63 سال دی عمر